جنہوں جو بھی عطا کیتا ہے سب تو اعلیٰ عطا کیتا ہے محبوبہ آنا ذرا میں اللہ تیرے زبان چو اعلان کروانا چاہنا ذرا کھول اپنی زبان کھول اپنے لب تیرے وچوں اعلان کر لے اوے دنیا والے اوے اللہ پاک کو در در تو تلاش کرنے والے ہو اپنی مرضی دے کام کر کے تے وچوں رب دی رضا تکن والے ہو اولا میں اللہ زبان مصطفیٰ دے وچوں تانوں اے دساں کہ کامیابی دا راز اے بزنس دے کاروبار اندر نہیں ہوتا کامیابی دا راز اے بدلے تے کوٹھیاں اندر نہیں ہوتا کامیابی دا راز دولت دے سرمایہ اندر نہیں ہوتا کامیابی دا راز اے دنیا دے اعتبار نال ترقیاں کرن اندر نہیں ہوتا بلکہ کامیابی دا راز او میں رب نے رکھیا جے تے اپنے محبوب دی اتباع وچ رکھیا جے کامیابی دا راز میں کملی والے دی اطاعت وچ رکھیا ہے کامیابی دا راز میں اپنے محبوب علیہ السلام آپ دی ایک ایک ادا کر چھپا کے رکھیا ہوئے ہیں تے تصورات دی دنیا دے اندر میں اپنے رب دے سامنے دامن پھیلا دیتا اے میرے پروردگار اے تشریف الرحمان والے پوچھدے نے کہ ربا کیڑے محبوب دی تابعداری دے اندر ساڈا تو پیار پیا کرانا ہے اللہ فرماندے نے یار میں تینوں دکھاواں کہ کیڑا میرا مصطفیٰ ہے اے او مصطفیٰ ہے جنوں میں لیل دیاں زلفاں والا کہندے نے اے او میرا مصطفیٰ ہے جنوں میں ضحیٰ دے چہرے والا کہندے نے او میرا مصطفیٰ ہے جنوں علم نشرہ دے سینے والا کہندے نے اے ایدی محفل دے اندر اے دے یار او جدوں بیٹھے ہونگے اے نالے نبی دا دیدار کردے ہونگے اے نالے زبان حال نال کہندے ہونگے کہ تو سونا تیرا اے نام بھی سونا میرا دل دیدار ہلا اے عاشق دے لب اے جبیاں پاون تے جدوں نام زبان تے آوے اے عاشق دے لب اے جبیاں پاون تے جدوں نام زبان تے آوے میرے آقا تشریف فرمانے اللہ دا قرآن کی کہتا ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اگر تسی چاہتے ہو کہ رب تواڈے نال پیار کرے تے تسی سارے اونج کرو جویں میرا مصطفیٰ کردا ہے تسی سارے کملی والے دی تابعداری کرو اے اپنے دل دی منن وچ کامیابی نہیں ہوندی جو دماغ چاہے او کرن وچ کامیابی نہیں ہوندی میں تینوں کامیابی دا راز بھی دکھاواں تے کامیاب لوگ بھی دکھاواں میرے آقا علیہ السلام آپ ایک دن تشریف فرمانے تے اینڈ اچانک صحابہ دے وچ آ گئے تے آ کے میرے نبی مسکران لگ پئے صحابہ پوچھدے نے یا رسول اللہ آقا جی اج تواڈے چہرے تے تبسم اے پہلے بھی بڑی دفعہ دیکھے ہے پر اج اچانک آ گیا ہے سانوں لڑائی دی وجہ تے دسو نا میرے آقا علیہ السلام آپ نے بیان کر دیتا حضور فرماتے نے اے محمد رات نو ستا ہویا سا خواب دے اندر اللہ نے مینوں بیت اللہ دا دیدار کرا چھڈیا ہے تے نبی علیہ السلام نے بھی اس گل دا پتہ سی کہ نبی کا جو خواب ہوتا ہے نا وہ صرف خواب نہیں ہوتا وہ جس طرح حضرت ابراہیم علیہ السلام نے خواب دیکھا نا وہ کیا الفاظ ہیں قرآن کے
کہ ابراہیم علیہ السلام نے خواب دیکھا تو دیکھا کہ خواب میں وہ اپنے بیٹے کی گردن پہ بولو پریشان ہو گئے. حضرت ابراہیم علیہ السلام چھری چلا رہے ہیں تو اٹھے گئے جا کے بیٹے سے بات کی, کہنے لگے پتر میں راتی خواب ویکھے ہے. تے حضرت اسماعیل کہنے لگے ابا جان یا ابت فعل ما تؤمر, اے بجان تسا جو دیکھے ہے وہ کر گزرو, جو دیکھے ہے وہ کر گزرو. تے حضرت ابراہیم علیہ السلام آپ اپنے بیٹے کو لے کے تے جنگل ول ٹر پئے, جا کے خواب نو حق تے سچ ثابت کر دتا. بیٹے نو شبیر دے لگا کے گردن تے چھری رکھ کے چلانی شروع کر دیتی. اللہ فرماتے نے اے میرے ابراہیم بس کر رک جا, میں امتحان نہیں لینا سی, میرا خلیل ہر امتحان کے کامیاب ہے. بس ہن اتنے ہی رک جاؤ. میرے آقا علیہ السلام آپ نے بھی خواب دیکھا کہ خواب کے اندر میرا نبی بیت اللہ کا طواف کر دینے. حضور نے خواب بیان کر دیتا. توجہ صحابہ دا کو سوال سنو. صحابہ فرماتے ہیں یا رسول اللہ تسی خواب وچ کلے ہی گئے؟ بولو بولو بولو. تسی خواب وچ کلے, خواب تے تانوں کلیاں نوں آئی ہے پر گئے بھی کلے ہی ہو. حضور فرماتے ہیں نہیں میں تے کبھی, توجہ جملہ دیا ہے توجہ, میں تے کبھی بدر وچ کلا نہیں گیا, میں تے احد وچ کلا نہیں گیا. اوے غار دے اندر بڑیاں راستیاں کلا کردا ہوندا سا پر میں تے غار وچ بھی کلا نہیں گیا. اوتھے بھی میرا ایک یار میرے نال سی تے یاراں تو بغیر کڈیا ہے پیار محبت نال تے اسی آئے نہیں, سانو انہاں کڈیا ہے ہجرت تے مجبور کیتا ہے تے اسی آئے ہاں. تے ہن ایتھے اگر اسی جانے ہاں تے کوئی لڑائی نہ ہو جائے, کوئی جھگڑا نہ ہو جائے. تے میں محمد دنیا تے لڑائیاں کرن نہیں آیا. یہ سارے سبحان اللہ خود جملہ میں محمد دنیا میں لڑائی کرنے نہیں آیا, لیکن اگر کوئی طاقتور مجھ سے لڑنے آئے گا پھر میں تلوار اٹھا کے اس کا سر کان سے چرا کے کروں گا, لوگوں کو ترس دوں گا. میں لڑنے نہیں آیا, لیکن اگر کوئی لڑے گا تو تلوار اٹھانا بھی میری سنت ہے. تلوار اٹھانا بھی میرے نبی دی کی ہے سنت. بولو تلوار اٹھانا بھی کی ہے سنت. نہیں یقین تے بدر وچ ویکھو, احد دا مارکا ویکھو, میرے محبوب علیہ السلام نے جنیاں جنگاں. پھر مزے دی گل ہے وہ جڑیاں لڑائیاں ہوئیاں نے وہ کوئی کسی ہور نال نہیں ہوئیاں, وہ اپنے رشتہ دار نے. اسی تے ایک خوشی تے غمی دے موقع تے رشتہ داراں ہتھوں اینے کو مجبور ہو جانے ہاں کہ اسی کہنے ہیں نہیں یار خیر ہن ٹول ٹمکے والے نوں آن دیو, ٹول والے نوں کی کرو بولو ہے تو اچھا اچھا اچھا
اللہ سلامت رکھے. توجہ ہے بھائی؟ ایک کری کہو سبحان اللہ. ایک کری پھر کہہ دو سبحان اللہ. دوستو میں بھی انشاءاللہ اپنی گل جڑی ہے نا کلوز کرنا، کسی طرف لان کی کوشش کرنا. عنوان کیونکہ پھیل گیا ہے میں انشاءاللہ اس سمیٹن کی کوشش کرنا. میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ نے صحابہ کو آرڈر لایا اٹھ پڑو. بولو یار سبحان اللہ. حضرت جا رہے ہیں آندیاں بھی تسا زیارت کیتی ہے، جاندیاں بھی کرو تو انشاءاللہ ثواب ہوگا. علماء دی زیارت کرنے والی بھی ثواب مل جاتا ہے. کہ یہ جلسہ ماشاءاللہ ویسے ہی ثواب حاصل کرنے واسطے رکھا گیا. یہ کوئی نہ کوئی دین دی کوئی گل پیڑ پتے بنو انشاءاللہ تمہارا فائدہ ہوگا.